جتھے کوئی وقوعہ ہووے، کوئی خبر ملے، سب توں پہلے یا میں اپڑداں تے یا 1122 والے اپڑدے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ بھراوو، گل انج ہے بھئی اج چہلم امام حسین علیہ السلام ہے تے ہر سال دی طرح اس سال وی بھوانہ شہر دے وچوں اوروں پروں چکاں چوں پیدل قافلے آندے نیں، اینوں اربعین آہندے نیں۔ تے ساڈے نال ایتھے بھرا موجود ہن، انہاں توں پچھدے آں بھئی ایہہ پیدل چل کے کیوں آندے نیں۔ تے میرے نال جیہڑے بھرا موجود ہن، السلام۔ وعلیکم السلام۔ ایہہ دسیا ہے بھئی تسی پیدل کیوں آندے ہو؟ یہ ہم بیسیکلی امام حسین علیہ السلام کی جو کرب و بلا میں نجف سے عراق مشی ہوتی ہے، اس سنت کو پورا کرتے ہیں اور عشق امام حسین علیہ السلام کے اندر ہم یہاں سے لے کے یہاں تک مشی کرتے ہیں اور یہ کربلا کا میسج ہے اور یہ مشی مومنین کو ضرور نکلنا چاہیے کیونکہ یہ عشق امام حسین علیہ السلام ہے۔ امام حسین کی ہم یاد میں، تازی یاد میں کرتے ہیں۔ جو 1400 سال ہو گئے، ہم حسین کی یاد میں مشی کرتے ہیں۔ آج تک نہ اس کو ذکر کو کوئی مٹا سکا ہے، نہ کسی نے مٹانا ہے، نہ کسی کی ہمت ہے۔ بڑے بڑے سورمے لنگھ گئے اس ذکر حسین کو مٹانا۔ السلام علیکم۔ یہ پاک زینب سلام اللہ علیہا الصلوٰۃ والسلام کی سنت ہے، اس لیے ہم یہ پیدل مارچ کرتے ہیں۔ اربعین کا جو سلسلہ ہے، اس کا جو ثواب ہے نا، وہ بہت زیادہ ہے۔ جو ہم پیدل مارچ کرتے ہیں، یہ او اگر گل کیتی جاوے نا سیکیورٹی دی، تے پنجاب پولیس دی طرفوں سیکیورٹی دے فول پروف انتظامات کیتے گئے ہن۔ میرے نال اس وقت موجود ہن تھانہ بھوانہ دے ایس ایچ او۔ وعلیکم السلام جی، بالکل چہلم دے جلوس واسطے اسی بہترین انتظامات کیتے ہن۔ ٹریفک ڈیوٹی موجود ہے، اسی موجود ہاں۔ باقی لوگ جیہڑے ہن، جنہاں دے منتظمین ہن، انہاں نے اپنے رضاکار وغیرہ وی جیہڑے نیں تعینات کیتے ہن اور الحمدللہ بہترین انتظامات ہن، کسے قسم دی کوئی کمپلینٹ وغیرہ نہیں آ رہی۔ شکریہ، مہربانی۔ سب توں پہلے تاں سارے بھراواں نوں اختر اسماعیل رجوکا دا محبتاں بھریا سلام۔ جیویں کہ بھراواں تہانوں پتہ ہے، چہلم حضرت امام حسین علیہ السلام دا ہے تے اربعین دے وچ اگر سیکیورٹی دی گل کیتی جاوے تاں پنجاب پولیس دے جوان وی چوکس ہن۔ اس توں علاوہ اگر میڈیکل شعبے دی گل کیتی جاوے تاں ساڈے بھرا ٹی ایچ کیو ہسپتال توں آ کے ایتھے اپنی ڈیوٹی سر انجام دیندے پئے نیں۔ اس توں علاوہ سپیشل سلوٹ ہے، سپیشل سلام ہے میرا تے عوام دا ریسکیو 1122 دے عملے نوں، جیہڑے کہ اپنی ڈیوٹی انتہائی دیانتداری نال سر انجام دیندے نیں۔ جتھے کوئی وقوعہ ہووے، کوئی خبر ملے، سب توں پہلے یا میں اپڑداں تے یا 1122 والے اپڑدے نیں۔ تے ساڈے نال بھرا موجود ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ بھراوو، گل انج ہے بھئی اج چہلم امام حسین علیہ السلام ہے تے ہر سال دی طرح اس سال وی بھوانہ شہر دے وچوں اوروں پروں چکاں چوں پیدل قافلے آندے نیں، اینوں اربعین آہندے نیں۔ تے ساڈے نال ایتھے بھرا موجود ہن، انہاں توں پچھدے آں بھئی ایہہ پیدل چل کے کیوں آندے نیں۔ تے میرے نال جیہڑے بھرا موجود ہن، السلام۔ وعلیکم السلام۔ ایہہ دسیا ہے بھئی تسی پیدل کیوں آندے ہو؟ یہ ہم بیسیکلی امام حسین علیہ السلام کی جو کرب و بلا میں نجف سے عراق مشی ہوتی ہے، اس سنت کو پورا کرتے ہیں اور عشق امام حسین علیہ السلام کے اندر ہم یہاں سے لے کے یہاں تک مشی کرتے ہیں اور یہ کربلا کا میسج ہے اور یہ مشی مومنین کو ضرور نکلنا چاہیے کیونکہ یہ عشق امام حسین علیہ السلام ہے۔ امام حسین کی ہم یاد میں، تازی یاد میں کرتے ہیں۔ جو 1400 سال ہو گئے، ہم حسین کی یاد میں مشی کرتے ہیں۔ آج تک نہ اس کو ذکر کو کوئی مٹا سکا ہے، نہ کسی نے مٹانا ہے، نہ کسی کی ہمت ہے۔ بڑے بڑے سورمے لنگھ گئے اس ذکر حسین کو مٹانا۔ السلام علیکم۔ یہ پاک زینب سلام اللہ علیہا الصلوٰۃ والسلام کی سنت ہے، اس لیے ہم یہ پیدل مارچ کرتے ہیں۔ اربعین کا جو سلسلہ ہے، اس کا جو ثواب ہے نا، وہ بہت زیادہ ہے۔ جو ہم پیدل مارچ کرتے ہیں، یہ پاک سینٹ زینب سلام اللہ علیہا کی، وہ اس کے نقش قدم پر ہم چلتے ہیں، ٹھیک ہے۔ تو اس لیے جتنے بھی مومنین آئے ہیں، ان کی مہربانی، پاک سینٹ ان کو اجر عطا کرے۔ مہربانی، شکریہ۔ جی بالکل، ایہناں بھراواں دیاں تساں گلاں سنیاں۔ تاریخ دے وچ ہمیشہ ناں اس دا رہندا ہے بھئی جیہڑے اچھے کم کردے، لیکن اس دا ناں وی رہندا ہے جیہڑے برے کم کردا، لیکن لوگ اوہنوں برے لفظاں نال یاد کردے۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت تے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیرے رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔ لبیک یا حسین، لبیک یا حسین۔